السلام علیکم بھائی جی، تہاڈا نام کی ہے جی؟ سرفراز احمد. سرفراز احمد یار، ہاتھ ملا پھر، میرا نام بھی سرفراز ہے، اسی تے دونوں ہم نام نکلے. سرفراز صاحب کیڑے علاقے دے ہیں؟ فیصلہ آباد دے. اچھا تسی مینوں یہ دسو، تسی فٹ پاتھ تے بیٹھے، تسی کوئی اپنی دکان کیوں نہیں بنا دے؟ انہیں اخراجات نہیں ہے، اللہ تعالی کرم کرے. بیمار آدمی ہے جی سرفراز بھائی، بواسیر آ، ہرنیاں آ، پریشر دے مریض آ. 5000 کرایہ، بچے دو نے، ایک بیٹی ایک بیٹا. ایک بیٹی ایک بیٹا، ایک کمرے دے مکان تے رہن تے ہیگے. تے اے کی بیچدے ہیں تسی؟ چپل بنائی دی ہے خدا آپ بس. اے چپل تسی آ بچے آنی جڑی ہے گھر بنانے ہیں؟ گھر بنانا اسی کمرے چ جی. اللہ اکبر. اللہ تعالیٰ برکت دے جی، اللہ تعالیٰ تہاڈے لئی آسانیاں عطا فرمائے، آسانیاں بنڈن دا شرف عطا فرمائے. تے نال بہت شکریہ جی. تے اے جڑا سامان آ چپل دا کتھوں لیا نے تسی؟ آپ بنانے بیچتے ہیں؟ اچھا اتنے فٹ پاتھاں تو محکمے والے بڑا تنگ کرتے ہیں، یعنی گزارا کرنا پیندا. بہت بہت شکریہ جی سرفراز بھائی، اسی دعا گو ہاں اللہ تعالیٰ تہاڈے کاروبار چ برکت پائے، اللہ تعالیٰ تہانوں صحت تندرستی عطا فرمائے جی. آمین.